جسم کول ہوندا ہے نا پاوے او خونی رشتہ آوے لگدا آوے بدن نہیں سمجھ رہی او جس ٹوڑ جائے تے پھر پتہ لگدا ہے جس سے مٹھا پے جائے گا تے میاں صاحب نے ایک گل کیتی دعا فرماتے ہیں سرا سجنا آیو تے نام واسطے رے تے نام